بلند آواز اللہ کو سبحان جاگے جگ دے کرم جاگے جگ دے کرم آیا شاہ امم اپنی رحمت نو جگ تے ونڈائی گیا جاگے ہر گئی دے غم مٹے ہر گئی دے غم ٹلے رنجو علم رستہ جنت ہر گئی نو لائی گیا جاگے جگ دے کرم جاگے جگ دے کرم جاگے جگ دے کرم آیا شاہ امم اپنی رحمت نو جگ تے ونڈائی گیا مٹے ہر کہیں دے غم مٹے ہر کہیں دے غم ٹھلے رنجو علم رستہ جنت ہر کہیں نو لائی صدق جوان میامنت تجھ دے گھر محمد آیا اے بختہ والی جائے چم کے جھولی محبوب خدا نو چاہے جب دیکھن لئی پہ نوری سکدے دن مگیاں دے گھر آیا آج رحمت رب دی مان کے ٹھاٹھا ہو جائے جگ نو آن وسا شان اے جھیا دے کے خدا بھیجیا محبت نال آکھو سبحان اللہ شان اے جھیا دے کے خدا بھیجیا شان اے جھیا دے کے خدا بھیجیا فرش تے عرش والے بھی حیران ہیں فرش تے عرش والے بھی حیران ہیں شان انسانیت کی حقیقت دی شان انسانیت ہے حقیقت دی برکت در در اتے نوری دربان گے لوگو در در اتے بھائیا در در اتے نوری دربان ہے نور دی انتہا آپ دی ابتدا صدرت المنتہا اچھا نوری نور در در بنن مت پر جتھو کملی والا جوڑ پائی گیا اچھا نوری نور در در بنن مت پر جتھو کملی والا جوڑ پائی کیونکہ میرے مدنی پاک کدے تاریت دشتے اس سلطان سے ہمشا جھکوے اے لکھی رہ دیکھو شنوابیاں دے او کسے میں بالڑے مکوید ہت موری مار ایک جلے تو وہ شہبان پکھی او کچھ کوید ایدی کالی کملی بچ لوگو او بدکار تے مجرم چھپویں اگر کوئی گال سمجھ آنی پئیے بلند آواز اللہ کے سبحان بلند آواز اللہ سارے آکھو سبحان اللہ عرش تے شان رسالہ عظمت قرآن مدرسہ عربیہ نور الاسلام نعرہ تکبیر محبت نال دروشی پڑھو سارے دوست محبت نال عرش تے جا کھڑا فرش تاج مکین عرش تے جا کھڑا فرش تاج مکین رحمت اللہ عالمی راحت اللہ شکی رحمت اللہ عالمی رحمت اللہ عالمی رحمت اللہ عالمی راحت اللہ شکی حسن دی انتہا اتنا ہی کر دی جا حسن والا کوئی دیدر پیدا نہیں حسن والا کوئی دیدر پیدا نہیں خود خدا لے سبا کیا بشر مکان نوری رہ گئے پیچھا فرق نور و بشر دے ذرا غور کر آپ اپنی حقیقت ہسائی گیا فرق نور و بشر دے ذرا غور کر آپ اپنی حقیقت ہسائی صدیق پر ہے سنیے تو جب مہر دے احمد چڑھیا اے ساری خلقت تو پہلے ہو جائے کلم نبی دے پڑھے اور محشر اتھے
بس کم تر او حقدار جنت دی جنہ لڑ بھی صدیق دا پڑے ایک سنگ صدیق نو مل گیا جڑے میرے سامنے بیٹھن یا بوڑھے بیٹھن او بلند آواز نال آکھن سبحان اللہ سارے مل کے آکھو سبحان اللہ ایک سنگ صدیق نو مل گیا ایک سنگ صدیق نو مل گیا جتے ملیا ہدایت دارا مل گیا جتے ملیا ہدایت دارا مل گیا الکسا مختصر ایتھیاں دی قدر مصطفیٰ مل گیا خود خدا مل گیا مصطفیٰ مل گیا مصطفیٰ مل گیا خود خدا مل گیا سنگ لجپالے ہم دیتے ڈالے ہلے چلانا لے کیڑا صاحب وفا کہ حبیب خدا روزے وچرلے اپنے سنائی گیا جاگے جگ دے کرم جاگے جگ دے کرم آیا شاہ امم اپنی رحمت نو جگ تے بنائی گیا مٹے ہر کہیں غم مٹے ہر کہیں غم ٹلے رنگو علم رستہ جنت دا گھر کہیں نو لائے اے صدیق رفیق محمد دا کہ تم خلق خدا دی سیے دو قدمی سلطانی کہ رسول تے تر تو دھئیے جنہ تن من تھا اے قربان چکیتا وہ کیوں خلقت نو بھول پئیے اتا ادنی نال رسول تے بس گئے وہ کئی شک دی گال نہ رہی ایکیڈا صاحب وفا ہے حبیب خدا روزے وچرلے اپنے سمائی گیا کیڑا صاحب وفا کیڑا صاحب وفا ہے حبیب خدا روزے وچرلے اپنے سمائی گیا جاگے جگ دے کرم جاگے جگ دے کرم آیا شاہ امم اپنی رحمت نو جگتے ایک شعر پڑھنا چاہنا مولانا ریاض صاحب سونا سمجھانا لے لوگ کہتے ہیں میں الحمدللہ اتنا اللہ پاک نے میرے کو آواز کی ہے جو میں سارے بغیر ساؤنڈ دے بغیر سپیکر دے سنا سکتا سبحان اللہ بچہ کے محبت نالا کو سبحان اللہ شعر پڑھنا چاہنا اور کمتر صاحب رحمت اللہ علیہ نے اس شعر کو ایمیں لکھے جی میں تسبیح دے وچ موتی پرو دے سبحان اللہ اللہ شاعر رسالت زندہ باد مرحوم محمد کمتر صاحب زندہ باد محمد کمتر صاحب زندہ باد تکبیر اللہ خلافت بلا فصل صدیق دی کوڑا اج تئی الیندہ کھڑا کوڑے ہے کوڑا اج تئی الیندہ کھڑا کوڑے ہے کوڑا مارے کھڑا روز بانگا دے وچ کوڑا مارے کھڑا روز بانگا دے وچ روز کوڑا دے منہ وچ پائی دھوڑے ہے روز کوڑا دے منہ وچ پائی دھوڑے ہے شک کرے کوئی اگر سیدھے اندر ہے خبر معتبر پیارا خیبر شکر سونا خیبر شکر سونا شاہ زمن صدیق تے ہٹکائی گیا جاگے جگ دے کرم آیا شاہ امم اپنی رحمت نو جگتے بنڈائی وہ جسم کمتر ہدایت ہوئے توڑ دی سن کے صدیق دی شان ٹھردا رہے محبت نالا خضرا سبحان اللہ کمتر ہدایت ہوئے توڑ دی صدیق دی شان ٹھردار گے فاروق دی شان ٹھردار گے عثمان دی شان ٹھردار گے کرار دی شان ٹھردار گے حسنین دی شان ٹھردار گے صحابہ دا نا سن کے سندار گے آگی بھردار ہے مردار ہے آگی بھردار ہے صدیق عمر عثمانو کے در چارے گنزی قدر آپ تھے جانشی سارے صاحب جگی خود محمد جنانو پڑھائی گیا جگ دے کرم آیا شاہ امم اپنی رحمت نو جگتے ونڈائی گیا ہر کہیں دے غم ٹلے رنجو علم رستہ جنت دا گھر کہیں نو لائی گیا حضرت علی شان
حضرت کی اجازت نال کیونکہ سارے اتنے الزام لینے بھائی اے سنی علی کو نہیں منے دے علی کو علی کو کون منے دے علی دے قول فعل علی نمازی سنی نمازی علی قاری سنی بھی قاری حضرت کی موجودگی میں ایک شعر پڑھنا چاہنا ذرا محبت نال مل کے سارے دوست درود شریف پڑھو در حقیقت علی پیر سنیا دہے ہاں ادھر بولو بیٹی کم تو سب کو نظم سنیو او در حقیقت علی پیر سنیا دہے در حقیقت علی پیر سنیا دگے در حقیقت علی پیر سنیا دگے شور جھوٹے مریدا مچایا ہے کیوں بابا حسنین دا شیر دارین دا بابا حسنین دا شیر دارین دا لوگاں تکیے دا الزام لایا ہے کیوں در حقیقت علی پیر سنیا دگے در حقیقت علی پیر سنیا دگے شور جھوٹے مریدا مچایا اس علی نال جس دا نہیں پیار ہے اس علی نال جس دا نہیں پیار گے سمجھی بدبخت بے شرم مردار ہے جیاں شخص دوزخ دا حقدار ہے جیاں شخص دوزخ دا حقدار ہے ایسا مردود دھرتی تے آیا ہے کیوں در حقیقت علی پیر سنیا جتھے پیر رکھن دینا چاہو سی وال تن کی تلوار تو تکھی وجد ہر پاس بلدی بھاہو سی کئی اصحاب کے دشمن کرار کے دشمن اتھے سر سر گھاسن اتھے اے مسلمانوں اوگے لنگ پار بسن ہو جت راضی رب رحمان در حقیقت علی پیر سنیا دگے شور جھوٹے مریدا مچایا ہے کیوں